چنگی طرح کونج لے۔ کونج لینے آں، کونج لینے آں۔ ایہدیاں شارٹ کنیاں قسطاں ہو گئیاں؟ گل سن میری۔ ہاں۔ اگے ہن انہاں دیاں تن قسطاں شارٹ۔ اچھا۔ آ ہن چوتھی قسط اے۔ ہاں۔ جے اج انہاں قسط نہ بھن دتی نا، ہاں، تے آپاں آودا کھارا چا لینا۔ بھاویں انہاں دا کھارا برتناں والا ہووے۔ او کھارے دی گل نہیں کردا پیا۔ آپاں جیہڑا اوہنوں دتی اے نا ڈش، او جیہدے اُتے فلماں چلدیاں، اوس کھارے دا ناں لیندا پیا تینوں۔ گل تے کیتی اے چون، جیہڑا اے پلس تے آ زی ٹی وی ویکھدے نیں، نہ ویکھسن۔ یار گل سن میری، توں جیہڑے چینل ہے نا، توں مینوں نہ پڑھا، ہیں؟ آپاں او نہ ویکھسن، آپاں چلنے آں۔ ٹھیک اے، جیویں توں آکھسیں اوویں کر لیساں، لیکن اگلی واری میں گیا تے انہاں دے بوہے دے اگے بولی کتا بنھا پیا، تے میں تے ڈردے مارے لئی نہیں قسط۔ گل سن میری، ہن ڈرن دا کوئی ٹینشن نہیں لینی۔ ہن او ہک کتا نا، ہاں، تے آپاں دو بندے آں۔ تے آپاں ہی مڑ اوہنوں وڈھ لینا۔ بس چلیے مڑ۔ آؤ۔ چل۔ آ کھڑا احساناں دا گھر اے۔ چلا۔ آ ہی کالی بٹ the گھر اے۔ کنڈی کھڑکا۔ بیٹھے نیں چوڑیا؟ کوئی گھرے ہی کوئی نہیں اے۔ نہیں لگدا، اندر وڑ۔ میں قسطاں دے کھادے سر لے گئے۔ آ کچھ نہیں۔ اوئے کیہڑے چوڑے ہیگن؟ تہانوں نہیں پتہ بھئی ایڈا وڈا گیٹ لوایا، کیہڑی گل لوایا بھئی ہر کوئی کنڈا کھڑکا تے سدھا سامنے منہ چک کے آ گئی نہیں تاں۔ کنڈی لبھدے وتے، کنڈی سانوں لبھی نہیں۔ تے کوئی ساک دیون آیا، تہانوں باہر نہیں سا سنیجا گیا، تسی ڈائریکٹ اندر ہی آ گئے منہ چا تے۔ ساک دیون نہیں، اسی تاں لون آئے آں۔ گالا کی لون آیا اے؟ میاں، اسی تاں آئے آں صرف قسط لون، باقی جیہڑا تیرا دل کردا او شے دے دے۔ جے قسط لون آئے نا تے ٹھیک کرو، میں تہانوں قسط تار دینی آ۔ او 3 مہینیاں دی آئی۔ استاد جی، کیہڑی قسط چاون دے؟ پیسے اندر پئے نیں۔ میرا دل نہیں مندا پیا۔ کیوں؟ انہاں تہانوں قسط لے کھا، وڈی قسط اے او میاں۔ اوئے تیری خیر، او تیری ماں دی لواں دعا۔ اج اسی قسط لے کے ہی جانی اے، بھاویں توں سانوں مار تے بھاویں جو کر۔ میں تہانوں قسط بڑی چنگی ریت دے۔ اے کے رولا گھتی کھڑی اے؟ اے آ چوڑا، ایندے کول قسط لینی، ایں باہر آ۔ ہک اسی قسط لوانی۔ سکھی، اوہنوں قسط دے۔ سکھی، اے کی رولا گھتی کھڑے نیں؟ میرا کم آ تینوں لیا کے دیونا کھارا جیہا۔ ہن توں جان تے اے جانن۔ میرے واسطے چا تے جیہڑی قسط انہاں نوں میں دینی، میں تے دے دتی۔ ہن ڈاچی والا منہ لمکا تے کیویں تے کھڑوتن، جاون آودے گھراں نوں۔ گل سن میری، او کسے ڈاچی دے پترا، ہیں؟ ہن اصل توں شے ساڈے کول توں لیاندی اے، کھارا توں لیاندے نا، ہیں؟ کیبل توں چلا تے ویہندا پیا نا۔ توں ہن سانوں سوانیاں کولوں سوٹے مرانا، چاٹاں مرانا، کیہڑی گلوں مرانا؟ بھائی، اے میں اج سوانی نوں آکھیا، جے تینوں کھارے دا شوق اے، تینوں میں لیا کے دے دینا۔ قسط توں دینی اے، قسط توں دتی اے کوئی نہیں؟ کوئی نہیں دتی سی، ہک قسط نہیں دتی، تن۔ میں اج اکھیں نال ویکھ کے تہانوں قسط دے دتی اے۔ یارا کاپی ویکھ۔ استاد جی نوں پڑھ تے دکھاؤ، ایندے اُتے کنیاں قسطاں شارٹ ہن؟ آ ویکھ لے، پہلی قسط ادا تساں 3000 کیتی اے تے تن قسطاں شارٹ کھڑیاں۔ اے تہاڈے پیو دینی یا تیری ماں دینی اے؟ تے آ جیہڑی قسطاں تہانوں دتی کھڑی آ تے لکھ لو۔ آ سوٹیاں والیاں قسطاں ہن۔ ہور ساڈے کول تاں قسط ہی آئی آئی۔ توں ساڈا کھارا دے بس۔ نال نہ گل کرو، کھارا اس لینا، قسطاں تہانوں میں دینیاں، نہیں تے میرے نال گل کرو۔ گل کیتی تے لعنت اے تہاڈے۔ توں میری کوئی پھپھی دی دھی ایں؟ لیاندا اینے تے اسی صحیح نال گل کرساں۔ تہاڈی کوئی پھپھی دی دھی ہووے، تہانوں پتہ ہووے۔ جے لیاندا میں نا تے قسط تہانوں صحیح دینی اے۔ میری پر ہن چ دیوے تے میری پر تہانوں وڈا چ دیوے۔ اور جی؟ آپ کی قسطیں نہیں پہنچی ابھی تک۔ میاں، قسطیں ساڈی نہیں پہنچی، خیری خیری میں۔ چار قسطیں ہو چکی ہیں، اگر آپ قسطیں ادا نہیں کر سکتے تو ہمارا کھوتا واپس کر دیں۔ صاحب، میرے پیو دی جتی ٹٹی نوں 4 دن ہو گئے، او میرے مگر پئے، مینوں جتی لے دے۔ اسے ابے دی قسم، میں 4 ہفتے ہو گئے، 2-2 ہزار دا ہر ہفتے کم آیا، او روح دی پوری کیتی کھڑا۔ مجھے میری قسط سے واسطہ ہے، قسط دینی ہے تو ٹھیک ہے، نہیں تو ورنہ میرا کھوتا دو۔ پھر جا تے اگلی پھیری کٹھیاں دو لے لویں۔ مجھے نہیں پتا۔ آ کھڑا ای اپنا نیا کھوتیاں دے وچاؤ۔ السلام علیکم۔ کی حال اے سر جی؟ اے کی بالاں نال پنگے پائی کھڑے؟ کی آندے نیں؟ میں نے کھوتا دیا قسطوں پہ، وہ بھی۔ اب ان کا کاروبار میں نے سٹارٹ کرایا، اب یہ قسطیں ہی نہیں دے رہے۔ او شٹ یار، اگر یہ آپ کو نہیں دیتے ہیں پیسے تو آپ کیوں ان کو کھوتے دیتے ہیں؟ اور ہماری بھی ایک بات سن لیں، ہمارے ساتھ بھی ایک ایسا فراڈ ہوا ہے، آپ نے ہمارے ساتھ چلنا ہے۔ تسی تاں کھوتے دے تے، تے تہانوں نہ کجھ نہیں آکھیا نا۔ تے اسی قسطاں تے ٹوکرے دتے تے اسی سوٹے کھا تے آئے۔ سر جی، ایہہ جھوٹ نال صبح نبڑ لوا، پہلے ساڈا کم کرو تے مہربانی۔ آج تو میں جا رہا ہوں، لیکن اگلی دفعہ جب بھی میں آیا، قسط لے کے جانا۔ نہیں، نہیں، اگلی پھیری تینوں دو دیساں، آ جا ابا۔ اوئے ابے، نوا دھوا لیا کر، چول جائیا۔ صاحب جی، آہ ای نے کالے شاہ کاکو دا گھر۔ سد مار لے۔ ہیلو، کوئی زبان ہے گھرے؟ اج مڑ وی توں کم کیتا نا، منہ چا تے اگاں لگا آیا ایں۔ آہ اسی تہاڈے ابے نال لے تے آئے آں۔ نہیں، ابا تہاڈا ہوسی یا تہاڈے اگلے پچھلیاں دا ابا اے؟ لے جی، کہ جی ابا ہوسی تہاڈا، اک ہوسی تہاڈے اگلے پچھلیاں دا، اگلے پچھلیاں دی کیا رولا اے؟ اوہ پیو دی نوں جیہڑی تہانوں قسط دی اسی شئی چوا دتی، اوہ قسط دی ہن۔ اسی قسط لون آئے کھلے آں۔ کی حساب لاونا اے کہ سکھیا لا لینے دا کوئی حساب۔ اوہ انہاں دا حساب میں وی لا سے جیہڑا انہاں نال لایا، وڈی حسابنی بن تے آئی کھلوتی، پتہ نہیں قسط لا جا سماں تے اینوں ایہہ جی قسط دے سکے، پر دنیا نے روز پیسہ کسے نوں قسط دے دینی۔ میں آہنا جیہڑا ایندا وڈا پتر سورجی اے، اینوں میں اندر لا جاواں، اینوں قسط اندر چل دئیے۔ تے توں ہک واری کر، ہکے واری نکی حسابنی رہن دے تے وڈے صاحب نوں لے جا، تے اندر انہاں نوں قسط دے۔ آ میاں صاحب، تینوں قسط دئیے۔ اوہو ورت، حربہ ورت۔ چل، چل۔ مینوں لگدا اج نوٹ لبھسن۔ میں اپنے والے نوٹ ہی نہیں لبھے۔ لگدا تے مینوں وی پیا، کی رولا؟ اوئے، ابا مر گیا، اوئے، ابا مر گیا۔ ایہہ مینوں لگدا قسط تر گئی اے۔ او سکھیا، میرے کول قسط کڈھی کھڑے نیں۔ آہ میرے کول لمے لمے نوٹ کڈھائی کھڑے نیں۔ آہ لو، اے میاں، او سکھی ہو رہا۔ اوئے اماں، مینوں بس۔ آہ تیرا کرلا نکلا پیا ای۔ ہاں، میں جگہ نکلنا، توں سا کرلی نہیں تے نکل، توں آ سنگو دے بچے۔ توں تاں راضی ہو گئی، ٹوکرا لا تے وڈیاں وڈیاں فلماں ویکھدی ہو۔ میں ملک دی شوقین ہاں۔ اے آہ میری ہڈیاں ہڈیاں انہاں کانیاں کر سٹیاں۔ اس آہندی وڈا ٹوکرا لیا، وڈا۔ ہن وڈا ٹوکرا لایا تے راضی، ایڈے ایڈے نوٹ اگلے میرے پچھے چوں کڈھ لئے نیں۔ اوئے، اور پگ تے لے آ۔ باتوں کے بھوت باتوں سے نہیں مانتے، اب قسط دینی ہے یا نہیں؟ میں صاحب جی تہاڈی منت کرنا، میں ہن تہانوں قسط وی دیساں تے نال آہ کارڈ کڑچھی وی دیساں۔ ہاں؟ ہاں۔